حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ سنیا بار بار سنیا حلیمہ سعدیہ جن میں بکری شیر لے گئے سنیا اماں رو رہی ہیں سرکار کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اماں رو رہی ہیں فرمایا پتر محمد وہ جنگل دے شیر نے ساڑی موٹی بکری لے گئے نے کوئی گل نہیں انیاں برکتاں نے اپنے گھر چ ایک گئی تھی کوئی گل نہیں رات جناب سو گئے سہری وچ پھر رو رہی ہیں حضور پوچھا اماں ہلے بھی رو رہی ہیں عمر حضور دی کتنی تھی 1.5 سال یا 2 سال امی ہلے بھی رو رہے ہو انہیں پترا بڑی یاد آؤں بکری پتہ نہیں جنگل نے شیرہ کیتا کی ہوئے گا جناب سرکار جلال چاہتا اچھا بس کر منہ چپ کر جا سویر تے ہو لین دے تیری بکری تیرا محمد واپس لے آؤ سویر ہوئی سرکار جلوہ نمائی فرمائی آپ پہاڑ تے جلوہ گر ہوئے آپ نے آواز لائی یا ابل حارس وہ جنگل دے شیرو تہانو اللہ پاک دا نبی پیا بلاوندا ہے ادھروں شیر ادھروں شیر شیراں دے جھنڈ حضور دے سامنے پر جناب ضرورت کسے دی کوئی نہیں بولے کوئی حضور فرمایا او شیرو تانوں شرم نہ آئی او مورکھو او میری اماں دی بکری چکی جے شیر بول دے ہی نہیں اپنے کو آکے تیرے پیچھے شیر ادھا ساتھ نکل جاؤں ہے نا جی چڑیا گھر جاندے ہو دیکھا ہوگا کہ شیر ہوندا پنجری ایڈی ایڈی سلاخاں ہوندیاں تے اندروں آواز مارے تے اپنا جو ادھا جگر تے باہر آ جاندا ہے انی آواز درد اور ڈر رکھ شیر دی کوئی آکھے تیرے مگر شیر میرے خیال بندہ ادھا ماری جاؤ پر حضور دے سامنے جنگل دے جمیس جناب ابل حارس اسد شیر جمانے حضور فرمایا جنگل دے شیرو تانوں شرم نہیں آئی اور نبی پاک دی اماں دی بکری چکی جے ایک بڑا بول پہ سنیا معاف کر دے گل عرض کرا حضور فرمایا کی گل ہے میرے سرکار اسی جاننے تسی کون حضور فرمایا کی اے اللہ پاک دے نبی میں اپنے خاندان دے اندر سب تو بڑی عمر دا شیر ہاں آج تو اتنا 100 سال پہلے ساڑھے جنگل دے اندر ایک عیسائی پادری دا آنا ہوندہ سی ہر سال انہیں تقریر کرنی تقریر دے چھکڑ کہندہ سی اور جنگل دے باسیو خبردار رہنا ان قریب اس جنگل دے اندر اللہ دا محبوب اللہ دا ماہی میراج دا راہی حلیمہ دیا بکریاں لے کے آئے گا اور جنگل والے خیال کرنا کہ تے محمد عربی دی بے ادبی نہ ہو جاوے اے اللہ پاک دے نبی ہر سال میں اس راہب دی تقریر سننی تے میں اللہ دے حضور دعاواں منگنیاں اے اللہ سونیا پھر اس وقت تک نہ ماری جب تک محمد عربی دی زیارت نہ کر لاؤں یا رسول اللہ میرے نال دے شیر بڑھے ہو کے مر گئے پر اللہ پاک نے میری عمر نو دراز کر دیتا میں کچھ دنہ تو سفر دے سا حضور سنیا تسی حلیمہ کی بکریاں چھیڑ دے آئے سو کہ تسی 2 دنہ تو نسی آ رہے میں تے ڈر گیا انہا صدیاں حضور دا انتظار کیتا ہے کہ ہون ایک آئے بھی نہیں تے ہون نہیں آ رہے کہ تے بنا ڈٹھیاں ماری نہ جاؤں یا رسول اللہ میں حلیمہ پاک دی بکری لکا لئیے سونیا میں نو خبر سی جس لئے بکری نو لکاواں گا محمد عربی چھوڑا سونیا آج صدیاں دی ریج پوری ہوئی میں اللہ دے پاک نبی دی زیارت کر لئی ہے درندیاں نو پتا ہے انسانوں کیا بھول جائیے چنگا نہیں لگے گا سونیا ملاد پاک چھائے عرض ہی خدا را حضور دے بن کے حضور نال محبت کرو سرکار نال پیار کرو پیار دا اصل تقاضا یہی ہے حضور نے جو آکھیا وہ کرو جس کو حضور روکیا ہے رک جاؤ حضور نے آکھیا نماز